بھائی سخاوت، بھائی عاقب، جے من میں لئی، جے من میں لئی تاں مڑ نہ لیم، بے شک ویہڑا مسیتاں دا۔ واہ، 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 واہ۔ واہ سائیں واہ۔ جے من میں لئی، سخاوت بھائی، جے من میں لئی تاں مڑ نہ لیم، بے شک ویہڑا مسیتاں دا۔ نیت بندے دا بی ہوندے، خدا واقف ہے نیتاں دا۔ قبر دا ڈر جے رکھدا ہیں تاں وت کوڑے دا سانگا چھوڑ۔ صبر بندے نوں رب دیندے، صلہ سچیاں پریتاں دا۔ واہ، واہ۔ بھائی عاطف خان، بھائی اسرار۔ واہ۔ استاد جی، سخاوت بھائی، عاقب بھائی، کہ استاد جی، سبق طور تے مہربانی بھائی، میرے واسطے بڑا وڈا اعزاز ہے جی۔ استاد جی، اک سبق سنیندا پیا۔ کر روح دی نہیں تیرے بہتے گھاٹے، دھمی روح دے مرنے پونے۔ ہاں۔ جیو۔ کر روح دی نہیں تیرے بہتے گھاٹے، دھمی روح دے مرنے پونے۔ حق اپنے خالق بخش چھڑیسی، بندیاں دے بھرنے پونے۔ تیری نیت دے بھانڈے پاک ہو ویسن، پہلوں اگ تے دھرنے پونے۔ تینوں ترلے آپ توں کسیاں دے ہتھ جوڑ کے کرنے پونے۔ مہربانی بھائی حاجی افضل ناز صاحب، مہربانی بھائی سخاوت، مہربانی بھائی جان، مہربانی بھائی جان، بہت مہربانی ادریس بھائی، بڑی مہربانی۔ کر روح دی نہیں تیرے بہتے گھاٹے، دھمی روح دے مرنے پونے۔ حق اپنے خالق بخش چھڑیسی، بندیاں دے بھرنے پونے۔ تیری نیت دے بھانڈے پاک ہو ویسن، پہلوں اگ تے دھرنے پونے۔ تینوں ترلے آپ توں کسیاں دے ہتھ جوڑ کے کرنے پونے۔ مہربانی جی، مہربانی استاد جی، بہت مہربانی۔ جدوں استاد جی، جدوں ہو کے یا وی ہوونا ہے، جدوں ہو کے رلیے رلنا سے، کٹھ پتن تے ہوونا آخر۔ مہربانی جی۔ جدوں ہو کے رلیے رلنا سے، عاطف خان، کٹھ پتن تے ہوونا آخر۔ جئیں وقت ونجایا ہتھ مل کے، اس وقت نوں لوونا آخر۔ واہ واہ۔ حق لین دی واسطے حقداراں نیڑے آن کھلوونا آخر۔ ہتھوں خالی شبر بلوچ ہویوسے، اساں پٹ کے روونا آخر۔ مہربانی جی۔ میں نا اک بھائی فرمائش تے من بڑی، کیونکہ جنہاں بھائیاں سنیا مڑ انہاں دی، میں اک سبق سناندا کھلوتا استاد ہوراں دے، تہانوں میں سنیساں۔ ہاں، ادوں کوئی میں نہ تے جواب نہیں لے، تہاڈے نال گل ہو گئی سی پرانے، او کیوں پریشان ہو گئے ہو؟ استاد جی، کہ اچھا، میں آکھیا نہیں استاد جی، مڑ تے سارا کجھ ہو ویندا ہے نا، اس وجہ توں مڑ اساں آکھیا بھئی چلو۔ اچھا، اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ لڑ تے نہیں نا گئی؟ استاد جی، کدی ڈٹھا ای شبر پرندیاں دے آلھنے تے بنے ہوئے اینے؟ معذور وی ہوون چک کے کھاندن، گئے کدن ادھارا لینے۔ مصطفیٰ کھاوہ صاحب، توں وی شاکر ہو ونج لکھیاں تے، پراں مار چا حرص دی ڈین اے۔ نہیں سنیا اج تائیں رزق دے مگروں کیتے پکھیاں ہوون وین اے۔ مہربانی۔ جداں پھتیاں ویکھ کے کھوہ جپدا، ادا چھیویں سائے جیہا بھا ہا۔ ادا چھیویں سائے جیہا بھا ہا، ددھ لوٹیاں نال پیندا ہا، کدے وکدا سیر تے پا ہا۔ وڈے ہک دو ہوندے ہن اسرار خان وڑیاں اچ، ہوندا اتنا شبر حیا ہا۔ اس ویلے قدر رعائے دی دھی دا، ہوندا اپنی وانگ سبھا ہا۔ راتی کھوہ وانے، آکھے بھائی راتی کھوہ وانے، دھمی گا گانے، مڑ ای کرنی یار قضا نا۔ پہلوں کل دی خیر، مڑ چل دی منگنی، کائی منگنی غلط دعا نا۔ بالفرض کوئی وعدے کر وی لیا، ویلے اکھی توں دور حیا نا۔ رل پیو یا بھانڈے ٹھاک پوندن، مڈھوں ویکھ اسی شبر بھرا نا۔ تے لجپال دے پھٹاں سنگ نالوں، لجپال ڈھڈھیندا وتنا۔ خشبوئی دے شوق توں کنڈیاں دے بوٹے شبر گڈیندا وتناں۔ واہ واہ۔ میں سید دی بھوئیں چوں لیکھ اپنے سوہا وانگ کڈھیندا وتناں۔ سپ ٹپ گئے شبر، میں سپاں دی انجے لیک کٹیندا وتناں۔ آخری دو شعر بھائی، کیونکہ استاد نوں اسی سننا ہے۔ جداں بھائی مصطفیٰ کاوہ صاحب، جداں دانداں دی واہی ہائی کھوہاں دا پانی، اداں بوریاں نان خلوار ہن۔ جداں دانداں دی واہی ہائی کھوہاں دا پانی، اداں بوریاں نان خلوار ہن، اداں کئی نان گھڑیاں گھنٹے منٹ، بس یار گنیندے پہر ہن۔ فرح خان، بس یار گنیندے پہر ہن۔ جداں رعیت نوں ڈر سردار دے ہن، اداں ان گھگھ وسدے شہر ہن۔ بندے کھوٹے ہن پر پتلے ہن، ڈھڈوں مخلص شبر ہزار ہن۔ تے بندے لوٹیاں وانگوں، سخاوت بھائی، بندے لوٹیاں وانگوں پھٹ پھٹ گئے، ترٹ گئی اے مال بلپ دی۔ ہن کہیں تے وسنا انج سمجھو، سدھی ساہ جو ہی کرنی سپ دی۔ جداں تھیہ دی گپ تے کٹھ ہن ہوندے، چس ہوندی ہائی اس گپ دی۔ پکے پائی تے شبر نہیں پوری پوندی، کدی برکت ہوندی ہائی لپ دی۔ السلام جی۔